بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم ربنا زدنا علما وعملا وفهما رب ارحمهما كما ربيانا صغيرا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون محترم سامعین حضرات، مختصر اللہ عظیم و برتر مالک الالام ذوالجلال والاکرام، اللہ مالک خالق ارض و سما کون و مکان، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام سید الکونین سید الثقلین امام المرسلین امام المجاہدین شفیع المذنبین رحمت للعالمین امام الانبیاء سرچشمہ ہدا منبع رحمت والی بطحا بدر الدجا شمس الضحیٰ صاحب قاب قوسین او ادنا جگاں دے پیر رب دے حبیب شیما دے ویر آمنہ دے در یتیم آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال نبی بے مثال تواڈے اور میرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا تے حضرات، اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر انشاءاللہ الرحمن غزوہ احد دے عنوان تے اپنی معروضات اور گزارشات تساں احباب دے پیش خدمت کراں گا۔ امام کائنات جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ، آپ دے جانثار، آپ دے وفادار حبدار، نبی علیہ السلام دے خدمت گزار، آپ دے ایک اشارے تے جانا قربان کر دینے والے، کسی بھی موقع تے کسی بھی میدان دے اندر نبی علیہ السلام دے احکام دی نافرمانی نہیں کیتی، بلکہ ہر موقع تے ہر میدان دے اندر بڑھ چڑھ کے حصہ لیا۔ سن 2 ہجری دے اندر رمضان دے مہینے دے اندر اسلام دی سب تو پہلی جنگ، سب تو پہلا مارکا ہویا جنہوں مارکہ بدر کیا جاندہ ہے، اور ٹھیک 1 سال بعد 3 ہجری دے اندر شوال دی 15 تاریخ ہفتے دا دن اسلام دا دوسرا مارکا پیش آیا جنہوں غزوہ احد کیا جاندہ ہے۔ بدر دے اندر 1000 دا لشکر کافراں دا 313 مسلمان اور زیادہ تر 313 دے اندروں مسلمان سن جڑے خالی ہاتھ میدان دے اندر گئے۔ چند ایک چیزاں، کسے دے کول نیزہ، کسے کول تلوار، کسے کول ڈھال، جو کسے نو ملیا لے کے نکل گئے۔ اللہ دی مدد شامل حال ہوئے، کافی سارے کفار جڑے میدان بدر دے اندر جہنم رسید ہو گئے، اللہ نے مسلمانوں نو فتح عطا فرما دیتی، اور اونا کفار دے اندر مکے دا ایک چودھری سی جدا نام سی ابو سفیان، بعد دے اندر مسلمان ہو گئے، میدان بدر دے اندر نس گئے، جان بچا کے چلے گئے۔ 1 سال دا عرصہ گزر گیا ہے، اے آپس دے اندر میٹنگ کر لئی، کفار بہ گئے، جڑے کوئی بندے انہاں دے اندر ہے سن بچے کچے، وہ جمع ہو کے بہ گئے اور کہن لگے 1 سال گزر گیا ہے، ساڑھے کنے ہی لوگ مارے گئے، کنے ساڑھے چودھری تے کنے ساڑھے سردار تے جگیردار بدر دے موقع تے مارے گئے، کیوں نہ انہاں دا بدلہ لے آ جائے، کیوں نہ مسلمانہ دے نال دوبارہ جنگ کیتی جائے۔ انہاں نے ایک پروگرام بنایا، ادھروں مکے دے وچ بیٹھے نے پروگرام بنا رہے نے، ادھروں نبی علیہ السلام مدینے دے اندر بیٹھے نے، تے آپ دے چچا حضرت عباس کہو رضی اللہ تعالی عنہ اے مکے دے اندر موجود نے۔ انہاں نے ایک خط لکھیا، وہ خط ایک بندے دے ہاتھ دیتا، جیڑا بندہ مکے دا بڑا تیز گھڑ سواری کردہ سی، بڑا سپیٹر بندہ، انہوں دیتا کہ اے خط لے کے مدینے جا تے محمد صلی اللہ علیہ وسلم تے او دے صحابہ نو آگاہ کر دے کہ مکے والے دوبارہ جنگ دا ارادہ رکھ دے نے، دوبارہ تو اڈے نال جنگ کرنی چاہندے نے۔ انہاں نے ساز و سامان بھی اکٹھا کر لیا، انہاں نے تلواراں بھی بنا لیاں، نیزے بھی بنا لے، ڈھالاں بھی بنا لیاں، خنجر تیار کر لے، طرح طرح دا اسلحہ جیڑا اس وقت دا بڑا اعلیٰ اور معیاری اسلحہ او انہاں دے کول ہے۔ 3000 دا لشکر
کفار دا شوال دی 3 تاریخ نو مدینے چو نکلے ہے، شوال دی 15 تاریخ تک اتھے مکے چو نکل کے 15 تاریخ تک جا کے میدان احد دے اندر پہنچے نے۔ 3000 دا لشکر کفار دا ہے، انہاں دے نال سواریاں بھی نے، انہاں دے نال جناب 3000 انہاں دے کول زیرہ نے، 3000 انہاں کول تلواراں نے، کافی ساریاں سواریاں، 300 اونٹ اور جناب انہاں دے کھان پین دا راشن اور انہاں دے نچن والیاں کنجریاں بھی نال لے لیاں کہ اسی فتح یاب ہو جاواں گے، اتھے جا کے جشن بھی کران گے، یا سفر دے دوران اپنا من بہلان واسطے انہاں نے عورتاں نوں بھی نال لے لیا ہے، اپنا سفر شروع کر دیتا ہے۔ حضرت عباس رضی اللہ تعالی عنہ دا لکھیا خط ادھروں نبی علیہ السلام کو پہنچ گیا ہے، ادھروں کفار دا سفر شروع ہو گیا ہے۔ نبی علیہ السلام نے مدینے دے اندر میٹنگ بلا لئی، صحابہ اکٹھے ہو گئے، جمع ہو گئے، انصاری بھی نے، مہاجرین بھی ہیں، تے نبی علیہ السلام نے خط پڑھے ہے۔ آپ نے صحابہ نو کیا، صحابہ احد دے میدان تک پہنچنا ہے، پہلا اے میٹنگ دے اندر مشورہ ہو رہا ہے کہ جنگ مدینے چ رہ کے لڑیے کہ باہر کسے میدان دے اندر چلے جائیے، لیکن فیصلہ ہویا کہ باہر کسے میدان دے اندر جائیے۔ نبی علیہ السلام نے 1000 دا لشکر تیار کیتا ہے، ادھروں 3000 دا لشکر ہے، 3000 ہی زیرہ نے، 3000 ہی تلواراں نے، نیزے نے، ساز و سامان ہے، ادھر 1000 دا لشکر ہے، انہاں دے کول تیر تلوار بھی پورے نہیں اور سواریاں بھی زیادہ نہیں، صرف 2 گھوڑے نبی علیہ السلام دے کول نے، ایک میرے پیغمبر دا تے دوسرا حضرت ابو دجانہ رضی اللہ تعالی عنہ انہاں دا گھوڑا ہے۔ انہاں نو لے کے نبی علیہ السلام مدینے چوں نکل گئے نے، میدان احد تے جا کے پہنچے نے۔ ادھروں کافراں دا لشکر آ رہا ہے، او دی امیر جیڑا کافراں دے لشکر دا او دا نام ابو سفیان ہے، ایک عورت ہے جدا نام ہند ہے، ہندہ او عورت ہے بنت عتبہ شہبہ دی بیٹی ہے۔ عتبہ او بندہ ہے جنہوں نبی علیہ السلام دے چچا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے میدان بدر دے اندر جہنم رسید کیتا ہے۔ ہندہ اپنے پیو دا بدلہ لین واسطے میدان احد دے اندر ایک غلام کل دیئے، جبیر بن مطعم دا غلام ہے، ایدہ نام ہے ابو دسنا۔ اے جناب انہاں دے کفار دے لشکر دے اندر آ رہے ہیں، تے ہندہ نے انہوں کوئی پیسیاں دا لالچ دیتا ہے کہ تو اتھے جا کے امیر حمزہ نو قتل کر، میں تینوں اینے پیسے دیاں گی، اینے اونٹ دیاں گی، تینوں آزاد کرا دیاں گی۔ ابو دسنا یا ابو دہنا 2 نام لکھے جاندے نے۔ ابو دسنا اس لالچ دی اندر آ کے میدان احد دے اندر آ جاندہ ہے، ادھروں نبی علیہ السلام دا لشکر آ گیا ہے، ادھروں کفار دا لشکر آ گیا ہے، تے آپ فرماندے نے اے میرے صحابہ، ہازا جبل یحبنا ونحبہ، انج سامنے میدان احد دے اندر احد پہاڑ نظر آندا ہے۔ احد لفظ جڑا نا اے احد وچ، احد دا معنی ہے اکیلا، ایک کلا پہاڑ ہے اس جگہ تے جڑا سب تو اونچا اور بلند و بالا پہاڑ ہے جنوں احد کیا جاندا ہے۔ آپ فرماندے نے صحابہ احد ساڈے نال پیار کردا ہے، اسی احد نال پیار کرنے ہاں، بلکہ ایک موقع ایسا بھی آیا ہے کہ نبی علیہ السلام دے نال نبی دے صحابہ نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ، تینی صحابہ نبی پاک دے نال نے احد پہاڑ تے کھلے نے، پہاڑ کمبن لگ پیندا ہے، تھر تھران لگ پیندا ہے، پہاڑ ہلن لگ پیندا ہے، جویں پچھال آ جاندا ہے، جویں زلزلہ آ جاندا ہے۔ میرے آقا نے پہاڑ تے
پیر ماریا زور نال پیر مار کے آقا فرماندے نے او ثبوت یا احد اے احد رک جا تینوں پتہ ہی نہیں فَإِنَّ عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدًا احد تینوں پتہ ہی نہیں تیرے تے نبی کھڑا ہے ایک صدیق کھڑا ہے تے دو شہید کھڑے نے اور نبی دے صحابہ دے بارے تبرہ کرنے والے نبی دے یارانو مندہ کہنے والے نبی دے صدیق دے تبرہ کرنے والے فاروق اعظم تے بکواس کرنے والے میرے عثمان نو مرتد نعوذ باللہ کہنے والے ہو اور ظالموں کدی نبی دے الفاظاں تے غور تے کرو میرے پیغمبر کی کہنا جاندے نے آپ فرماندے نے وَإِنَّ عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدًا اے احد تینوں پتہ ہی نہیں تیرے تے نبی کھڑا ہے تیرے تے صدیق کھڑا ہے تیرے تے دو شہید کھڑے نے تیرے تے نبی بھی کھڑا ہے تیرے تے صدیق بھی کھڑا ہے دو شہید کھڑے نے ایک دا نام فاروق اعظم ہے دوجے دا نام عثمان ہے رضی اللہ تعالی عنہ دوویں صحابہ تینے صحابی میرے پیغمبر دے نال کھڑے نے میرے آقا احد دے کھڑے نے تے ایک گل کیتی ہے ادھروں نبی دا لشکر بھی میدان احد دے اندر پہنچے ہے احد پہاڑ دے نال ایک اور پہاڑی ہے جنہوں جبل عینین کیا جاندہ ہے جبل عینین دے اندر میرے پیغمبر نے جدو صفاں بنائیاں نے صحابہ دیاں جنگ دی تیاری واسطے مدینے وچوں نکلے 1000 نے لیکن میدان احد دے اندر 700 پہنچے کیوں کر کے انہاں دے اندر ایک بے ایمان منافق ہے جدا نام عبداللہ بن ابی 300 بندہ راہ وچوں ہی گھیر کے پیچھے لے جاندا ہے تانوں کی لوڑ ہے ایویں پھا لین دی او بھی منافق میرے پیغمبر دے مجمع دے اندر میرے آقا 700 دا لشکر انہاں دیاں صفاں سدیاں کر دینے پے آپ فرماندے نے جڑے 70 تیر انداز بڑے سیانے بڑے نشانے والے 70 تیر انداز ایک سیڈ تے ہو جاؤ 17 نو کڈ لیا جاندہ ہے جبل عینین تے پہنچا دیتا جاندہ ہے ایک درے تے بٹھا دیتا جاندہ ہے تے میرے آقا فرماندے نے جنی دیر تک میں نہ کماں تسی اے درہ چھڑ کے تھلے نہیں آونا اے درہ نہیں چھڑنا اے تھوں پیشہ نہیں ہٹنا میرے آقا نے الفاظ کہے نے جنی دیر تک میری آواز نہ آوے جدو تک میں نہ آکھاں تسی درہ چھڑ کے پیچھے نہیں ہونا اے صحابی اس درے تے پہنچ گئے آپ فرماندے نے سانو شکست ہووے یا فتح ہووے اسی جیت جائیے جانا جیتیے لیکن جنی دیر تک میں نہ آکھاں تسی پیچھے نہیں ہٹنا درہ نہیں چھڑنا میرے آقا فرماندے نے ہاں بھئی سب تو پہلا اگے کون جائے گا حضرت ابو بکر صدیق بھی نے حضرت فاروق اعظم بھی نے حضرت عثمان بھی نے حضرت علی بھی نے نبی دے ہور بھی بڑے صحابہ نے سارے آندھی خواہش ازی پہلا جائیے میرے آقا فرماندے نے ابو دجانا میرے قریبا میری تلوار اپنے ہاتھ دے اندر پکڑ لے تے نہ کفار دیاں صفانو چیر دا چلا جا ابو دجانا میرے پیغمبر دی تلوار پکڑ دینے کفار دے اندر چلے جاندے نے کفار کٹی جاندے نے قتل کری جاندے نے کافرانو وڈی جاندے نے تونا لائی جاندے نے جویں شیر بکریاں دے واڑے دے اندر وڑ جاندہ ہے بکریاں چیر دا جاندہ ہے بکریاں ختم کر دا
جاندا ہے۔ اسی طرح ابو دجانہ کافراں نو قتل کر دے جاندے نے، کافراں دیاں صفاں چیر دے جاندے نے۔ دوسری آواز میرے آقا دیتی ہے، آپ فرماندے نے کیڑا ہے جیڑا میری تلوار ذوالفقار لے کے کفار دے اندر جائے گا؟ سارے صحابہ ہاتھ کڑا کر لیندے نے، سونیو سانو اجازتاں دیو، سونیو سانو اپنی تلوار دیو، ذوالفقار نال اسی لے کے جاواں گے، اسی ذوالفقار نال لوکاں دیاں توڑاں وڈاں گے، کافراں دے سر تن تو جدا کر دیواں گے۔ اور یارو نبی دے صحابہ دے ہر ویلے استقامت دا مظاہرہ کر دینے، ہر ویلے اگے اگے ود دینے، کسے موقع تے پیچھے ہی نہیں رہندے۔ سارے صحابہ دینے زونیاں سانو دے دیو، تے آپ فرماندے نے اینا علی، علی کتھے وے، علی کتھے وے؟ علی نو بلایا جاندہ ہے۔ میرے آقا اپنی ذوالفقار علی دے ہاتھ دے اندر تھماندے نے، آپ فرماندے نے اے علی آ میری تلوار لئی جا، اے جناب جا کے نانو کٹی جا۔ ذوالفقار نامی تلوار حضرت علی نے پھڑ لئیے، کافرانو کٹی جاندے نے، کافرانو وڈی جاندے نے، شہیونانو جہنم رسید کری جاندے نے۔ تے قرآن آمدائے والذین کفروا الی جہنم یحشرون۔ ادھروں جناب میدان احد سج گیا ہے، نبی دے صحابہ کفار دے سر تے چڑھ گئے نے، 3000 کافر نے، 700 میرے پیغمبر دے صحابی نے، صحابی شہید بھی ہو رہے نے۔ انہاں صحابیاں دے اندر ایک صحابی ہے جدا نام حضرت عمر بن جموح رضی اللہ تعالی عنہ، لنگڑائے ٹوریا نہیں جاندہ۔ جدو میرے آقا نے میدان احد دا اعلان کیتا، مدینے دے اندر جنگ احد دا اعلان کیتا، تے اے لنگاندہ لگاندہ میرے پیغمبر دے کول آ جاندہ، آگے آندہ سونے ہاں میرا بھی دل کردہ میں جنگ اندر شریک ہواں، اللہم انی شہادت فی سبیلک ولا تردنی خائبا الی اہلی۔ سونیا میرا دل کردہ میں میدان احد دے اندر جاواں، کفار نال جنگ کردہ کردہ شہید ہو جاواں، لیکن واپس اپنے گھر نہ آواں۔ میرے آقا فرماندے نے اے عمر بن جموح تیری لات چھوٹی ہے، لنگا کے ٹرنا تیرے واسطے بہتر نہیں۔ کہنے لگا سونے تسی اجازت دیو گھر والے نال بھی میں گل کر لواں گا۔ آپ فرماندے نے عمر جا اپنے پتراں نال گل کر، جے تے اجازت دیندے نے تے میں تینوں نال لے جاواں گا۔ اپنے گھر پہنچے عمر بن جموح، اپنے گھر دے دروازے دی دہلیز تے کھڑا ہو جاندا ہے، انج ہاتھ باندھے تے آندا اے میرے گھر والے ہو، والذی نفس محمد بیدہی لقد رأیتو یدخل جنت بأرجدی۔ کہنے لگا انی شہادت فی سبیلک ولا تردنی خائبا الی اہلی۔ او میرے اوتیو پترو منو اجازت دے وہ عمر دا دل کر دائے، عمر میدان احد دے اندر جائے، اتھے جا کے جان قربان کر دے۔ پہلا تے پترہ نے ڈکے آئے، کہن لگے ابو جی اے دسو سونے نبی کو لو اجازت لئی جے؟ ہاں پتر لئیے۔ پتر کہن لگے ابو جے محمد نے اجازتاں دے دیتیاں نے پھر ساڑھے والوں بھی توانو اجازت دے۔ ابو جی اسی تو آٹے لی دعا کرانگے۔ کیسا ایمان صحابہ دا،
کیسا معیار صحابہ دا، لتوں لنگڑائے لیکن میدان دے اندر جان واسطے تیار ہے۔ انج میدان جنگ دے اندر جاندا ہے، چاند ایک کافرانو مار دینے تے آپ بھی شہید ہو جاندے نے۔ میرے آقا فرماندے نے عمر بن جمو کتھے گیا ہے؟ سونے عمر تے شہید ہو گیا ہے، انہوں تے بڑے زخم لگے نے، بیٹے بھی آ گئے نے، آگے آندے نے سونے ابو جی شہید ہو گئے نے، ہن انہاں دے نال کی سلوک ہوئے گا؟ آقا فرماندے نے والذی نفس محمد بیدی لقد رأیتہ یدعو الجنہ۔ اے پترو تسی خوش ہو جاؤ، میں تواڈے باپ نو اپنیاں اکھاں نال جنت دے اندر ٹہلدا ویناواں پیا۔ ایک ہور صحابی ہے، ادا نام ہے حضرت جلیبیب، کہو رضی اللہ تعالی۔ اے جلیبیب وہ صحابی ہے، رنگ دا کالا ہے، ماڑا جیا غریب ہے، اگے پیچھے کوئی نہیں، کوئی اچا قبیلہ نہیں، ماڑا جیا بندہ ہے، پاٹے پرانے کپڑے پائے نے۔ اے جلیبیب وہ صحابی ہے جڑا میرے آقا دے کول آیا ہے، آگے آندا سونیا میرا دل کردا میں ویاہ کر لواں، میں نکاح کر لواں، مینوں کدھرے جناب رشتہ لب کے دیو، میرا نکاح کروا دے۔ وہ جلیبیب رنگ دا کالا ہے، ہونٹ موٹے موٹے، مدرا جیا قد، میرے آقا فرماندے نے جا فلانا میرا صحابی ہے، او دی بیٹی جوان ہے، جاؤ دے گھر دے اندر جا، دروازہ کھٹکھٹا، جا کے آکھی سونے پیغمبر نے بھیجے ہے نکاح واسطے، رشتے واسطے بھیجے آئے، اپنی بیٹی دا رشتہ مینوں دے دے۔ وہ اے جناب جاندے نے دروازہ کھٹکھٹاندے نے، باپ باہر آندا ہے، ہاں جی کیویں آئے ہو؟ جی تہاڈی بیٹی دے رشتے واسطے آیا واں، مینوں سونے پیغمبر نے بھیجیا ہے۔ کہن لگا ٹھہرو ذرا میں گل کراں، اپنی بیوی کول گئے، جا کے آندے نے سونے نبی نے رشتہ بھیجیا کڑی دا، منڈا باہر کھڑا ہے، رنگ دا کالا جیا ہے، چھوٹا جیا قد، کپڑے بھی پاٹے پرانے نے، ہے بھی بڑا غریب ہے بھی بڑا ماڑا جیا ہے، پیسہ ٹھیلا او دے پلے کوئی نہیں، تے کی کرنا چاہیے؟ ماں آندی ہے کیویں دیاں گلاں پہ کر دے ہو، ساڈی سونی بیٹی ہے، رنگ بھی چٹا ہے، قد بھی اچا ہے، منہ متھے لگ دیے، اسی اس کالے جے نال کیویں ویاہ دئیے؟ اے دوویں میاں بیوی گلاں پہ کر دینے، ادھروں بیٹی اندر بیٹھی گل سن لیندی ہے تے آندی ہے نی امی تو اس کالے ول نہ ویکھ، او دے بھیجن والے ول ویکھ۔ کسے دا رشتہ او دا چاچا کراندا ہے، کسے دا رشتہ تایا کراندا ہے، ماما کراندا ہے، جناب کوئی محلے دار کراندا ہے، کوئی رشتے والا کراندا ہے، مسجد دا کاری کراندا ہے۔ صدقے جاوانی اماں میرا رشتہ بھی کروایا تے سونے مصطفیٰ نے کرایا، نکاح ہو جاندا دوہاں دا۔ اجے چند دن گزرے نے نکاح دے، میدان احد دا اعلان ہو گیا ہے، جلابی بوندے نے سونیا میرا دل ہے میں بھی میدان دے اندر جاواں، میں بھی جنگ لڑاں۔ آپ فرماندے نے جلیبیب اجیا 2-4 دن تے ہوئے نے تیرے نکاح نو، کیویں دیاں گلاں پیا کرنا، تو اپنے گھر دے اندر رہ۔ جلیبیب فرماندے نے سونیا اللہ دا واسطہ جے مینوں اجازتاں دیو، میں تواڈے نال میدان دے اندر جانا چاہنا۔ آپ فرماندے نے جا اپنی بیوی کولوں اجازت لے آ، اپنے گھر گئے،
جا کے آندے نے نی اللہ والیے مینو اجازت دے میں میدان جنگ دے اندر جانا جانا میں کفار دے مقابلے جنگ لڑنا جانا وا بیوی کہن لگی ایڈا نیکی دا کم ہے میں کیوں روکاں جے تو اڈائے نہیں دے لے جے سونے نبی اجازت دے دے چلے جاؤ اے رنگ دا کالا شانہ اچیاں بنا بن گئیاں نے اے رنگ دا کالا جے ہے مرتبے بوتے لے گے آئے واہ جلیبیب نبی دیا صحابیہ ہے تے چھوٹا جے آسیں ہے تے غریب جے آسیں پلے ٹھیلا نہیں لیکن مقام کڈے اچھے لے گے آئے جلیبیب اپنی اہلیہ نو چھڑ کے میدان احد دی اندر آ گئے نے میدان احد دی اندر آ گئے جنگ لڑ دے جلیبیب شہید ہو جاندے نے روح پرواز کر جاندی ہے میرے آقا فرماندے نے میرا جلیبیب کیتے وے صحابہ نے انج لاشے ہٹائے کئیاں لاشاں دے تھلیوں جلیبیب دا لاشا نکلے ہے میرے آقا فرماندے نے نو ہاتھ نہ لایا جے میرے آقا اپنے ہتھاں دے جلیبیب دا لاشا اٹھایا ہے آ فرماندے نے لاحد نکالی جائے قبر کٹی گئی ہے میرے آقا نے اپنے ہتھاں دے نال اس لاحد دے اندر جلیبیب نو اتاریا ہے صحابہ دے نے سونیوں ایڈی اچھی پہاڑی تو جلیبیب نو چوک کے لے آئے جے ساڑی مدد للو اسی ہاتھ پا لئیے تک جاؤ گے آقا فرماندے نے صحابیو آج بھی گوارے آجے تے کل قیامت نو بھی گوائی دے آجے محمد جلیبیب دے لاشے نو چک کے تھک دا بھی نہیں تے اک دا بھی نہیں میرے جلیبیب نو میرے آقا نے اپنے ہتھاں نال دفن فرمایا ہے خون لتھ پت جناب جسا میرے پیغمبر دے صحابی دا میرے آقا نے اپنے ہاتھ نال پھڑ کے لاحد دے اندر اتارے ہے تے کی آندے ہونگے صحابہ دا ایمان کیسا ہے جنگ لڑن والے آندہ ایمان کیسا ہے کی کہندے ہونگے میں تنوار دیواں میں منوار دیواں ایسا ایمان بنا لئیے ایسا معیار بنائیے ایسے مسلمان بن جائیے جتے اسلام نو لوڑ پے بلا جھجک اپنا نام لکھوا دئیے تے کہہ دئیے میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں ایسے نبی تو وطنوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں تے چن نو بھی کر کے دو کھنوار دیواں میں اولاد بہنا بائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں میں سردار جگ تو اے جگ وار دیواں او دی جتی اتوں میں پگوار دیواں ایسے نبی دے صحابہ ایسے جان نثار صحابہ ایسے وفادار صحابہ میرے آقا فرماندے نے جلیبیب نو دفن کر دیتا جاندہ ہے میرے آقا دعا کر دینے اللہم حب علیہ الخیر حبا ولا تجعل ایو شائن کدن کدن اے میرے اللہ جلیبیب دے دنیا تو چلا گیا
ہے اللہ دے گھر دے رزق دے اندر برکتاں فرما دے۔ صحابہ فرماندے نے نبی علیہ السلام دی اے دعا اللہ نے اینی قبول کیتی ہے مکے دے اندر مدینے دے اندر قید بھی پہ جاندا تے سارے لوگ جلیبیب دے کروں جواں دا آٹا لے کے جایا کر دے، جلیبیب دے کروں راشن لے کے جایا کر دے۔ اینیاں برکتاں پہ گئیاں نے، واہ نبی دیو صحابیو، واہ سونے نبی دیو جانسارو، ادھروں میرے پیغمبر جنگ پہ لڑ دینے، میرے آقا بھی پہ لڑ دینے، نبی دے صحابہ بھی لڑ دینے پہ، کافرانوں ماری جان دینے، کافرانوں کٹی جان دینے، کافر کانڈ وہا کے نسل لگ پائیں دینے، اپنا سازو سامان بھی اوتھے ہی چھڑے ہے، آپ اوتھو نس گئے نے، اے ظالم نسے نہیں بلکہ سیڈاں دے ہو گئے نے، چھپ گئے نے، لک گئے نے۔ ادھروں نبی نے جڑے صحابہ نو جبل عینین تے کھڑا کیتا ہے، آپ نے فرمایا سی صحابہ جنی دیر تک میں نہ آکھاں اے درہ نہیں چھڑنا، صحابہ سمجھیا کہ کافر نس گئے نے، صحابہ نے سمجھے کہ کافر شکستہ ہو گئے نے، سانو فتح ہو گئی ہے، انہاں نے درہ چھڑ دیتا ہے، مال غنیمت کٹھا کرن لگ پے، مال سمیٹن لگ پے۔ یارو میرے پیغمبر دی نافرمانی ہوئی ہے، میرے پیغمبر دی گل نہیں منی گئی، کافراں پھر حملہ کر دیتا ہے، میرے پیغمبر دے 70 صحابہ شہید ہو گئے نے، 70 صحابہ شہید ہو گئے نے۔ ایک گل ہور ذہن دے اندر بٹھا لے آج، جس صحابہ کو لو غلطی ہو جائے انہوں غلطی نہ تسلیم کریا کرو، کیونکہ میرے رب نے فرمایا ہے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ، اے سونیا محبوبہ میرے صحابہ نے میری رحمت دے سائے تلے نے، میرے صحابہ کو لو غلطی ہو جائے اینا واسطے معافی بھی منگیا کرو تے خود بھی معاف کر دیا کرو، جے صحابہ کو لو غلطی ہو بھی جائے رب معاف فوراً کر دیندے نے، کیونکہ میرے پیغمبر معافی مانگ دینے صحابہ واسطے۔ غلطی ہوئی ہے مال غنیمت اکٹھا کیتا ہے، کفار نے پھر حملہ کیتا ہے، 70 صحابہ شہید ہو گئے، ایک میرے پیغمبر دا صحابی ہے جدا نام ہے حضرت سعد بن ربی رضی اللہ تعالی عنہ، بڑا اعلیٰ تیر انداز ہے، بڑا سپیڈ والا ہے، بڑا تیز تیر انداز ہے، میرے پیغمبر دے سامنے کھڑا ہو جاندہ ہے، میرے آقا دے بچاؤ دے اندر کھڑا ہو جاندہ ہے، تیر چلائی جاندہ ہے، کافرانو ماری جاندہ ہے، کافران دے تیر کھائی جاندہ ہے، حتیٰ کہ مفسرین نے لکھے ہے سعد بن ربینو میرے پیغمبر دے اگے کلوتیاں 70 زخم لگ گئے نے، سعد پھر بھی تیر چلائی جاندے نے، میرے پیغمبر دا دفاع پہ کر دینے، جسم دے جناب تیر پہ کھان دینے۔ زید بن ثابت رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے میرے آقا دے قیم دے سعد بن ربی نو لب کے لے کے ہوندے نے، او لے کے ہوندے نے زخمیاں دے نیچے سعد بن ربی دبے جاندے نے۔ ایک ایسا صحابی ہے انصاری فوجیاں دا کمانڈر صحابی ہے، پیغام دیتا سونیا سعد بن ربی شہید ہو گیا ہے، میرے آقا نے فرمایا سعد دا لاشا سیڑ تے رکھ دے، وہ جنگ تو بعد دا جنازہ پڑھیا جائے گا۔ میرے آقا نے مسجد نبوی دے اندر اپنے صحابی سعد دا جنازہ پڑھوایا ہے، میرے آقا نے انج جنازے دے اندر میرے آقا جان دینے پے، پپا پار ٹور دے جان دینے، اڈیاں تھلے نہیں پیلان دے، پوچھن والے پوچھیا سونیا گل کی ہے کہ
क्यों अड्डियां चुक चुक के जांदे हो बे? आप फरमांदे ने सहाबियो मैं अड्डियां तां पिया चुकना वा मेरे कदमां दे थले फरिश्ते आंदे पर ना आ जा। साद बिन रबी दे जनाजे अंदर रब ने 70,000 फरिश्तियां नूं भेज दिता है। ऐसे नबी दे जानेसार ने आए को होर शहीद है एदा नाम है हजरत ज़ियाद बिन सकन रज़ी अल्लाह ताला अन्हो। ए भी मैदाने ओहद दे अंदर जख्मी हो गए ने, जिसम छननी होया, तीर भी लगे ने, तलवारां भी लगियां ने, नेज़े भी लगे ने। हजरत ज़ियाद बिन सकन दे कोल पानी ले आता जांदा है, आंदे ने मैं पानी नहीं पीवांगा। ज़ियाद तेनू जख्म बड़े लगे ने, सारा जिसम जख्मां नाल चूर है। ए ज़ियाद तेनू मरम ही लगा दईए। फरमाया मैनू मरम भी ना लगाया जे। ज़ियाद बिन सकन तू चाहना की है? आंदे ने नबी दियो गुलामो मैं चाहना मैनू चुक के नबी दे कदमां दे अंदर रख देवो। मैं चाहना जदों मेरी रूह निकले मेरा सिर नबी दे कदमां दे अंदर पिया होवे। मैंने बाग में जाकर हर गुल को देखा, न तेरी सी रंगत न तेरी सी बू है। निकल जाए जान तेरे कदमों में, यही मेरी हसरत यही आरज़ू है। हजरत ज़ियाद बिन सकन ले आया जांदा है, मेरे पैगंबर दे कदमां च लटाया जांदा है, रूह परवाज कर जांदी है। एक होर मैदाने ओहद दा शहीद है, इहदा नाम है हजरत मुसअब बिन उमैर कहो रज़ी अल्लाह ताला अन्हो। ए ओ सहाबी है जदों अजे मुसलमान नहीं सन होए, शहजादियां वाली जिंदगी गुजारन वाले ओ खुशबुआं शहजादे भी नहीं सन लगाया कर दे, जिन्नियां महंगियां खुशबुआं मुसअब लगाया कर दे सन। एक एक दिन दे अंदर तीन तीन लिबास तब्दील करने वाला मुसअब बिन उमैर रज़ी अल्लाह ताला अन्हो अज मैदाने ओहद दे अंदर शहीद होया है। मैदाने ओहद दे अंदर आया है, शहीद होया, टाट दा लिबास पहने आए। मेरे आका मुसअब दा चेहरा कजदे ने ते पैर नंगे हो जांदे ने, पैर कजदे ने ते चेहरे नंगे हो जांदे ने। आ फरमांदे ने एदे पैर कज देवो, एदे चेहरे ते सबज घा रख देवो, एदा जनाब मुंह कज देवो। ए क़यामत दा दिन होएगा, मुसअब बिन उमैर दी शहादत दी गवाही घा भी देंदा होएगा। आए को होर नबी दा सहाबी है, मैदाने ओहद दा शहीद है, हजरत जाबर दा बाप है, हजरत जाबर बिन अब्दुल्ला रज़ी अल्लाह ताला अन्हो दा बाप। हजरत अब्दुल्ला शहीद हो गए ने। हजरत जाबर दी पुप्पो आई है अपने भरा दी मैयत वेखण वास्ते। आए मेरे अल्लाह फरिश्तियां ने अब्दुल्ला दी मैयत ते छां कर दी है, साया कर दिता है। अल्लाह पूछदे ने मेरे आका फरमांदे ने जाबर, अल्लाह ने जाबर नू अब्दुल्ला नू पूछया अब्दुल्ला दस की चाहिदा? अब्दुल्ला फरमांदे ने सोहणिया रब्बा मैनू फिर दुनिया ते भेज, मैं फिर शहीद होवां, मैनू फिर दुनिया ते भेज, मैं फिर शहीद होवां। अल्लाह मैनू फिर दुनिया ते भेज, मैं फिर शहीद होवां। मेरे आका फरमांदे ने रब दा ते कानून है ना, जेड़ा एक बारी टुर जांदा, जेड़ा मौत दे शिकंजे अंदर आ जांदा वापस नहीं आया करदा। इस मौके ते रब ने कुरान उतारे है, फरमाया वाला तहसबन्नल्लज़ीना कुतिलू फी सबीलिल्लाहि अमवाता बल अहयाउन इंदा रब्बिहिम युरज़क़ून।
ताला फरमांदे ने मेरे शुहदा नू मुर्दा ना जानिया करो, इन्हां नू मुर्दा ना आखिया करो, बल्कि इन्हां नू जिंदा आखिया करो। शहीद मुर्दा नहीं हुंदे, शहीदां दे बारे मुर्दा दा गुमान ना करया करो। मेरे आका दे सहाबा जनाब कदम कदम ते मेरे पैगंबर दा साथ देने वाले, मेरे आका दे नाल कदम मिला के चलन वाले, मेरे आका दे एक इशारे दे जाना कुर्बान करने वाले। मेरे पैगंबर दा एक होर सहाबी है, मेरे आका दा चाचा है जिंदा नाम हजरत अमीर हमजा है रजी अल्लाह ताला अन्हु। इन्हां दे कोल तलवार है जिदा नाम सैफुल्ला है। इस तलवार दे नाल काफरां नू कट्टी जांदे ने। इधरों जेड़ा हिंदा ने बंदा भेजिया गुलाम जुबैर बिन मुतम दा अबू दसना एदे हाथ दे अंदर नेज़ा है, इन्हें मौका वेंदिया अमीर हमजा दे नाफ दे अंदर नेज़ा मारे आए। नाफ दे अंदर नेज़ा वजा, अमीर हमजा दी रूह परवाज कर जाती है, दुनिया छड़ के चले जांदे ने। हिंदा आउंदी है चाकू दे नाल सैयदना अमीर हमजा दा पेट चाक कर दिए, अंतड़ियां कट के बाहर रख देंदी है, कलेजा कट के चबा लेंदी है। मेरे अमीर हमजा दे कान भी कट देंदी है, अमीर हमजा दे नक भी कट दिते गए, होंठ भी कट दिते गए, अमीर हमजा दे उंगलियां दे पोरे भी कट दिते गए। हिंदा एडी जालिम है, अमीर हमजा कोलो बाप दा बदला पई लैंदी है। सैयदना अमीर हमजा दियां बोटियां बोटियां हो गईयां, पहचाने नहीं जा रहे। एक सहाबी दौड़दा मेरे पैगंबर कोल आया, आगे आंदा सोहणिया अमीर हमजा दा लाशा पे आए, तुहाडे चाचा जी शहीद हो गए ने। मेरे आका दौड़ के आए ने, एक कपड़ा बिछाया, अपने चाचे दियां बोटियां कट्ठियां करके कपड़े दे अंदर पाइयां ने। इधर मेरे पैगंबर दी पुप्पी सफिया आ जाती है। सफिया रजी अल्लाह ताला अन्हा आउंदियां ने, मैनू मेरे वीर दा चेहरा विखाओ। आका फरमांदे ने मेरी पुप्पी नू अगाना आउण दे आजे, मेरी पुप्पी दे कदम ना वधन दे आजे। ओ यारो भैणा कोलों भरावां दे दुख बर्दाश्त नहीं कीते जांदे। आका फरमांदे ने मेरी पुप्पी नू मेरे चाचे दा चेहरा ना वेखण दे आजे। वीर दा चेहरा वेख के पुप्पी कोलों बर्दाश्त नहीं होना, वीरे दा लाशा वेख के भैन कोलों बर्दाश्त नहीं होना। सफिया फरमांदियां ने मैनू इजाजत लैके देवो, मैं वाह वेला नहीं करांगी, मैं सीना को भी नहीं करांगी, मैं आवाज उच्ची नहीं कटांगी। सफिया नू इजाजत मिल गईयां ने, इंज कपड़ा हटाया जांदा है, इंज अपने वीर हमजा दियां पोटियां वेख के सफिया दियां अखां बह पैंदियां ने। आंदियां ने अरशां वाले रब्बा, कोई शहीद दी मां कहलवांदी है, कोई शहीद दी बीवी कहलवांदी है, मैं भी कल क़यामत नू शहीद दी हमशीरा कहलवावां। अबू दसना ओ बंदा जिन्हें लालच दे अंदर आके मेरे पैगंबर दे चाचे नू शहीद कीता। मक्का फतह होया, मेरे आका दी हुकूमत आ गई। अबू दसना भी आया, आके कहन लगा सोने मुसलमान होना चाहना। आका फरमांदे ने तू है कौन है? आंदा सोने मैं अबू दसना वा जिन्हें तुहाडे चाचे अमीर हमजा नू शहीद कीता सी। वाह सोने वड्डे दिल वाले, कैसे आला ज़रफ वाला पैगंबर है, कैसे वड्डे हौसले वाला नबी है। मेरे आका फरमाते ने अबू दसना
تو کلمہ پڑھ میں تینوں معاف کر دینا، پر اج دے بعد میریاں اکھاں دے سامنے نہ آئی، میں جویں جویں تینوں وینا میرے چاچے دیاں بوٹیاں میریاں اکھاں اگے آ جاندیاں۔ اپنے چاچے دے قاتل نو میرے پیغمبر نے معاف کر دیتا ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے حضرت امیر حمزہ دیاں بوٹیاں اکٹھیاں کیتیاں نے، امیر حمزہ نو دفنایا جاندہ، تدفین کیتی جاندی ہے۔ ادھروں کافر میرے پیغمبر تے چڑھائی کر دینے، میدان احد دے اندر میرے آقا دے دند مبارک بھی شہید ہو جاندے نے، میرے آقا دے سر دے اندر لوہے دا ایک خود ماریا جاندہ ہے، لوہے دی ایک کڑی میرے پیغمبر دے سر مبارک دے اندر کھب جاندی ہے، میرے آقا بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے، رولا پہ گیا مسلمانہ دا نبی فوت ہو گیا ہے، رولا پہ جاندہ ہے مسلمانہ دا نبی شہید ہو گیا ہے۔ میرے آقا ہوش دے اندر ہوندے نے، ادھر ایک بی بی ہے وڈیری جئی مائی ہے جدے دو بیٹے تے ایک خامند میدان احد دے اندر شہید ہوئے نے۔ اے ہوندی ہے آگے آندی ہے نبی دیو بیلیو، مینوں نبی دی حالت تے دسو، سونے پیغمبر نال تے ملوا دے وہ، میرے آقا دی زیارت تے کروا دے وہ۔ نی بی بی اپنے پتران دے لاشے تے پہلا ویکھ لے، تیرے پتر بھی شہید ہوئے نے۔ بی بی آندی ہے میرے پتر شہید ہو گئے نے، پھر بھی میں چاہنی ہاں میرے پیغمبر دا حال دسو کیویں دا ہے، میں سنیا دنیا تو چلے گئے نے، میں اپنیاں اکھاں نال ویکھنا چاہنی ہاں۔ تھوڑے جے اگاں ودی ہے ایک اور سے آبی نو آندی ہے، اے نبی دیا فوجیا مینوں نبی نال ملا دے۔ کہن لگا بی بی تیرا خامند شہید ہو گیا ہے، آ تیرے خامند دا لاشا پہ آئے۔ نی بی بی پہلا ادھر تے دھیان کر لے، آندی ہے میرا خامند بھی شہید ہو گیا ہے، لیکن پھر بھی سونے مصطفیٰ دا چہرہ وکاؤ، جنی دیر تک سونے دا چہرہ نہیں ویکھ لانگی دل نو سکون ہی نہیں آئے گا۔ آقا دا چہرہ ویندیاں نے، آقا فرماندے نے بی بی تیرے بیٹے شہید ہو گئے، تیرا خامند شہید ہو گیا ہے۔ بی بی آندی اللہ دے نبی جی میں خوش بخت بیویاں جدا خامد دین دے رستے تے شہید ہویا ہے، میں خوش نصیب ماں جدے بیٹے تواڈے قدماں دے اندر شہید ہو گئے نے۔ کل قیامت دا دن ہوئے گا، کوئی شہید دی بیوی کہلائے گی، کوئی بہن کہلائے گی، کوئی ماں کہلائے گی، میں تے شہیدان دی ماں بھی کہلاواں گی تے شہید دی بیوی بھی کہلاواں گی۔ اے نبی دے جان نثار نے میرے آقا دے بارے افواہ پھیل گئی، 16 مصطفیٰ شہید ہو گئے، آسمان تو قرآن آ جاؤں محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ اللہ فرماندے نے نبی دیو صحابیو تہاڈا نبی
تبھی موت فوت ہو جائے یا میدان جنگ دے اندر شہید کر دیتا جائے تو ایڈے ہی پستا دل ہو جاؤ گے، ایڈے ہی افسردہ ہو جاؤ گے، یا اپنیاں ایڑیاں دے بل پھر جاؤ گے۔ اگر پھر گئے تے رب دا نقصان کوئی نہیں جے کرنا، اپنے نقصان کرنا ہے، ایدے وچ رب دا نقصان کوئی نہیں۔ آسمان تو قرآن آیا ہے، میرے پیغمبر دے صحابہ نو حوصلہ ہویا ہے، میرے آقا نو میدان احد جو نکالیا جاندا ہے۔ او میرے پیغمبر دی گل نہیں منی، 70 صحابہ نے درہ چھڑ دیتا ہے، فتح شکست دے اندر تبدیل ہو گئی ہے۔ سبق ایتھوں اے للو، جتھے جتھے جڑے جڑے موقع تے پیغمبر دی نافرمانی کرانگے اوتھے ہی نقصان ہوئے گا۔ اے میدان احد دے شہید نے، اللہ جتھے اے شہید لیٹے نے اللہ قبراں تے کروڑ رحمتہ نازل فرمائے۔ اور کئی 100 سال بعد جدوں انہاں قبرستان جڑا شہداء دا انہوں پٹیا گیا ہے، تاریخ دے اندر لکھیا ہے کہ کئی صحابہ جنہ دی لاشے قبراں دے اندروں کڈے گئے اور جویں جویں شہید ہوئے سن، جتھے جتھے خنجر لگے سن، جڑی جڑی جگہ تے خنجر لگ کے لہو نکلیا سی، کئی 100 سال بعد بھی وہ تو خون ایویں نکلدا پیا جویں ہجے ہونی خنجر لگا۔ انج ترو تازہ لاشے میرے پیغمبر دے صحابہ دے پئے نے۔ پیغمبر دے یاراں دے بارے تبرہ کرنے والو، میرے نبی دے صحابہ نو برا کہنے والے ہو، اپنے گریبان دے اندر نظر دوڑاؤ۔ نبی دے صحابہ او صحابہ نے جنہ دے بارے رب نے کہا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ، کہ میں اینا تے راضی، اے میرے تے راضی نے۔ نبی دے صحابہ نے جنہاں نو رب نے دنیا دی جنتاں دیاں بشارتاں دے دیتیاں نے، نبی دے قدماں دے اندر جان نچھاور کرنے والے صحابہ۔ اللہ مینوں تے توانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے، نبی دے یاراں دا پکا سچا یار بنائے۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔